ساتھ ایک دو مرتبہ روشی کا نذرانہ پیش کیجیے. پڑھیے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ. پڑھیے دروشی پڑھیے, بڑی برکتیں دروشی پڑھیے. الصلاۃ والسلام علیک یا الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا رحمۃ للعالمین. پڑھیے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا جد الحسن والحسین. الحمدللہ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده وحده لا شريك له. ونشهد أن صلى الله عليه وسلم ونشهد أن محمدا صلى الله عليه وسلم ونشهد أن قرة عيني بك يا رسول الله صلى الله عليه وسلم عبده ورسوله. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال الله تبارك وتعالى في القرآن
الف لام میم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين. قال الله تبارك وتعالى في مقام آخر: يضل به كثيرا ويهدي به كثيرا. قال الله تبارك وتعالى في مقام آخر: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه صلوا عليه صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا رحمة للعالمين. دروشی پڑھو، بڑی برکتاں نے، بڑی فوائد نے، بڑا نفع ہے. موقع ملے تو ضائع نہ کریا کرو، تے ہر ویلے پڑھتے رہنا چاہیے. تے پھر انج دی محفل ہوے اور روحانی محفل ہوے، برکت محفل ہوے اور زبانہ تے مہر شکوت، یہ سنی نو وارا نہیں کھاتا. دھیان کرو میرے ذرا پڑھو نا سارے ذرا مل کے آخر تک اونچی آواز نال ایک دروشی پڑھو، بابا سے بلند پڑھو. جیرے چیڑے چہرے اجے تک خاموشی دے تالے لگے نے، یہ بخیلی کم نہیں ہونی، دروشی کم آئے گا. پڑھ دروشی مل کے ذرا بابا سے بلند. است حسین بادشاہ، است حسین شاہ، است حسین شاہ. میری گل سنو یار، سارے حسینی ہو؟ کیڑا کیڑا حسینی ہے؟ جڑا یزید نال نفرت کردا ہے او تے ہاتھ چنگا اونچا کرنا. جڑا یزید تے لعنت بھیجدا ہے، جڑا یزید نو ملعون مندا ہے، جڑا یزید نو کافر مندا ہے، جڑا یزید نو جہنمی کتا مندا ہے، او بندہ ذرا
اچھا کرے ہمیں پتہ لگے کیڑے کیڑے تھے یزید تے لعنت بھیجنے والے ماشاءاللہ ماشاءاللہ تے جیڑا میرے آقا حسین دی غلامی دے وچ رہ کے آقا حسین دی عظمت و شان دا اعلان کرن والا ہے او دا دوویں ہاتھ چاہے نہ ہوگا ماشاءاللہ بہت زیادہ بڑی مہربانی اج گل کرنی ہے بادشاہ تے حسین دی لوگ اعتراض کرتے ہیں لو جی ویکھو قاضی احسان دانش جیڑا اے پیر صاحب دی زیرے سایہ جیڑا دی نسل حسین کانفرنس سجا لیندا ہے دسو بھلا کو گل کرنا لی اتنا بڑا شرک دین نسل حسین دین تے قرآن ہے دین تے او وے جو نبی پاک دی شریعت ہے تے اے دین نسل حسین اج فقیر تینوں دسے گا حسین ہی دین ہے تے دین ہی حسین ہے تے اے جڑا نا خاموشی والا اظہار یہ بالکل مینوں پسند نہیں آقا حسین دے غلام ہو جنی یزید نال نفرت ہے اونی بلند آواز تے جنہ آقا حسین نال عشق ہے اونے سوز دے نال ذرا بادشاہ تے حسین دا اعلان کرنا ہے کوئی زبان خاموش نہ رہے مل کے کہہ لو ذرا شاہ است حسین بادشاہ است حسین شاہ است حسین شاہ جڑے تسی اگے بیٹھے ہو تسی زیادہ اچھی بولو پڑھو بچیا تو ہی پڑھ ایک سنو جڑے اگے بیٹھے ہو نا جے تے کاکا پڑھنا ہے نا تے تاں تے پو جے نہیں پڑھنا تھا ویلی کرو ذوق اللہ کے بلا لیں شاہ است حسین بادشاہ است حسین شاہ است حسین شاہ شاہ است حسین بادشاہ است حسین دین است حسین دین است حسین دین است حسین دین پناہ عشاء است حسین بادشاہ است حسین شاہ است حسین بادشاہ است حسین دین است حسین دین است حسین دین پناہ سرداد نداد سرداد نداد دست در دست یزید سرداد نداد آیا تو حسین میں تیری عزت و عظمتوں نثار جاواں کیا کمال کر دیا وطن داد اولاد داد مال داد ابو بکر داد عمر داد عثمان داد یہ ابو بکر کون ہے یہ عمر کون اور یہ عثمان کون ارے سنیے سنیے جس طرح حسین ابن علی میدان کربلا میں اپنی جان کا نذرانہ پیش کر رہے ہیں اسی طرح ابو بکر بن علی بھی میدان کربلا میں اپنی جان کا نذرانہ پیش کر رہے ہیں عمر بن علی بھی میدان کربلا میں اپنی جان کو نثار کر رہے ہیں اور عثمان بن علی بھی میدان کربلا میں اپنی جان کا نذرانہ پیش کر رہے ہیں جب تک ان تینوں کا نام نہ لیا جائے گا جب تک علی کے ان تینوں بیٹوں کا نام نہ لیا جائے گا تو وہ جو 72 میدان کربلا
کربلا میں جام شہادت نوش کرنے والے ہیں وہ پورے نہیں ہو پائیں گے۔ میں کہتا ہوں علی کی محبت کا دعویٰ کرنے والوں، علی کی غلامی کا اعلان کرنے والوں، علی کو مانتے ہو اور علی کے بیٹوں کو نہیں مانتے، سنیوں مبارک ہو تمہیں، تم علی کو بھی مانتے ہو، علی کی ساری اولاد کو بھی مانتے ہو۔ اسی لیے ہم کہتے ہیں ابو بکر ابو بکر داد، عمر داد، عثمان داد، اور داد، وہب بن کلبی داد، اونو محمد داد، قاسم داد، علی اصغر داد، علی اکبر داد، عباس علمدار داد، سرداد نداد، دست در دست یزید، حقا کے بنا الہ است حسین شاہ، است حسین شاہ، شاہ است حسین بادشاہ، است حسین دین است حسین دین پناہ، است حسین۔ حمد و صلاۃ و بعد انتہائی واجب الاحترام سامعین حضرات، حاضرین و حاضرات، سامعین و سامعات، نہایت ہی واجب الاحترام وقار اہل سنت، حسن اہل سنت، رونق اہل سنت، سرمایہ اہل سنت، حضرات علماء اہل سنت، چند الفاظ پروردگار عالم جل وعلا اعظم شانہ و اتم برہانہ اس دی لارائے کلام مبین کے اندروں تلاوت کرندہ شرف حاصل کیتا، دعا گوہاں خالق کائنات نواسہ رسول خدا جگر گوشائے علی المرتضی نور نظر سیدہ طیبہ طاہرہ زاہدہ پارشہ شاکرہ ساجدہ صالحہ صائمہ صابرہ فقیہہ محدثہ راکعہ سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا، راکب دوش مصطفیٰ، شاہ سوار کربلا، سید الشہداء، شہید کربلا، امام علی مقام حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ ورضوا عنہ، آپ دی شہادت پاک کا صدقہ حق اور سچ بیان کرنے توفیق عطا فرمائے۔ سامعین ذی وقار، سٹیج دی زینت بلکہ میرے مسلک دی زینت، بلکہ زینت بزم صوفیاء و زینت بزم اولیاء، زینت مسند صدارت پیر طریقت رہبر شریعت پروردہ آغوش ولایت حضرت صاحبزادہ پیر سید
مطلوب حسین شاہ صاحب قادری دامت برکاتہم العالیہ نہایت ہی ذی احترام واجب الاحترام صاحبزادہ والا شان پیر طریقت رہبر شریعت حضرت صاحبزادہ پیر سید محبوب حسین شاہ صاحب قادری زید شرفہ وعلمہ وعمرہ نہایت ہی ذی احترام پیر طریقت رہبر شریعت حضرت صاحبزادہ پیر سید شبیر حسین شاہ صاحب نوشاہی حفظہ اللہ تعالی خوبصورت ہستیاں تشریف فرما میں اور نہایت ہی واجب الاحترام مجاہد اہل سنت شیر اہل سنت بلکہ مبالغہ نہ ہو جائے دھڑکنے اہل سنت صاحبزادہ والا شان حضرت صاحبزادہ قاضی محمد احسان دانش صاحب زید شرفہ وعلمہ وعمرہ آپ نے حکم فرمایا تعمیل کر دیں حاضر دعا فرماؤ اللہ پاک میری تواڈی شدی حاضری اپنی بارگاہ قبول و منظور فرمائے اور اس دین نسل حسین کانفرنس نو مال کے ارض و سما تواڈے واسطے میرے واسطے دنیا دے اندر ذریعہ کامیابی اور آخرت دے اندر ذریعہ نجات بنائے آمین آمین ثم آمین بلا تخیر میں اپنی گفتگو توڑیاں سماعتیں دے حوالے کر رہے ہیں توجہ فرمائیو میرے مسلک دا وقار میرے مسلک دی علماء میرے مسلک دی شان میرے مسلک دی عزت میرے مسلک دا حسن کثیر تعداد دے اندر تشریف فرمائے میں اگر انہاں دے اسماء گرامی تو واقف ہوندا تو یقیناً انہاں دے اسماء گرامی لینا اپنے واسطے بڑی سعادت اور اعزاز سمجھدا بہرحال دعا فرماؤ اللہ کریم تمام علماء حق علماء اہل سنت و جماعت دا سایہ ساڑے اسران سے تدیر بسے تو عفیت قائم و دائم فرمائے اور انہ دے ملفوظات حق تو رب کریم تو انو تے میں مستفیض ہوں دی توفیق عطا فرمائے گفتگو شروع توجہ فرمائیو ایک بندہ جدوں مال کے ارض و سمادی خالقیت اس دی ربوبیت اس دی یکتائی اور کبریائی دا اقرار کر لگے کلمہ پڑھ لگے مسلمان کہلوائے تو پھر او دی کوشش ہوتی ہے کہ منو اللہ تبارک و تعالی دی بارگاہ چوں عزت ملے منو اللہ دی بارگاہ چوں بولو عزت ملے میں جس وقت اس رب کریم کی بارگاہ حاضر ہوا تے میں شرمندہ نہ ہوا بلکہ رسوا نہ ہوا میں ذلیل نہ ہوا بلکہ مینو اللہ تبارک و تعالی دی بارگاہ چوں عزت ملے وقار ملے اللہ دی بارگاہ میری کچھ عزت ہوئے اور وہ عزت حاصل کرنے واسطے انسان کی کرتا ہے نماز پڑھتا ہے تندرست تے روزہ رکھتا ہے اگر صاحب نصاب ہے تو زکات ادا کرتا ہے اگر صاحب استطاعت ہے تو طواف کعبہ کرتا ہے اور دیگر تسبیح و تحلیلات ذکر و اذکار وغیرہ وغیرہ نیک اعمال دا وہ ارتکاب کرتا ہے کیوں تاکہ میرا مالک میرے تے راضی ہو جائے اور اے دے بدلے مینوں دنیا وچ بھی عزت عطا فرمائے آخرت وچ بھی عزت عطا فرمائے اور بندہ رب کائنات دی بارگاہ سے عرض کرتا ہے کہ پاک پروردگار تیری ہدایت تو بغیر کوئی بھی چارہ نہیں یا اللہ جے تو ہدایت عطا فرما دیں تے یہ تمام چیزاں نے جڑیاں انسان اپنے تے لاگو کر لیندا ہے تے جے تیرے والوں ہدایت ہی نہ ہوے
تے پھر نماز بھی نہیں پڑھی جا سکتی، پھر روزہ بھی نہیں رکھیا جا سکتا، پھر زکات بھی ادا نہیں کیتی جا سکتی، پھر حج بھی نہیں کیتا جا سکتا، پھر تسبیح و تحلیلات، ذکر و اذکار، صدقات و خیرات، یہ تمام چیزاں دا ارتکاب بڑا مشکل ہو جائے گا۔ مالکا جے تیرے والوں ہدایت آ جاوے، جے تو ہدایت عطا فرما دے تے پھر مشکل ہے ہی نہیں، پھر مشکل ہے ہی نہیں۔ مطلب شوفی صاحب کو پوچھا جائے، شوفی صاحب ایک ناتے کھڑے ہو کے ساری رات اللہ اللہ کرتے ہو، شوفی صاحب کئی ماہ تسی اپنے گھر تو دور جنگلات اور بیابانہ کے اندر وظائف کے اندر مصروف رہندے ہو، وجہ کی ہے؟ جواب ملے گا فقط اس واسطے کہ اللہ دی بارگاہ چو ہدایت نصیب ہو جاوے۔ بولو بولو، اللہ دے بلوں ہدایت مل جاوے۔ حضرات توجہ فرمانا، کسے باشد کوئی بھی ہوئے، کسی بھی مکتبہ فکر دے نال تعلق رکھن والا ہوئے، میں تنقید نہیں پیا کرتا، یہ میری ابتدائی گفتگو نو بڑے توجہ سماعت فرمایا جے، میں بارگاہ حسینیت دے اندر حاضر ہونا چاہتا ہوں۔ کسی بھی مکتبہ فکر نال دا تعلق ہے، دیوبندی ہے، وہابی ہے، شیعہ ہے، سنی ہے، جیڑا بھی کسی کو پوچھا ہاں بھائی تو اب پنڈو پنڈ پھرنا ہے بستر لے کے، کیوں؟ وہ بھی آکھے گا تاکہ اللہ ہدایت عطا فرما دے۔ بھائی تو پنڈو پنڈ پھر کے کھلا کٹھیاں کرنا، تو جی دین واسطے کرنا وا، دین دا کم کریں گے، اللہ ہدایت عطا فرما دے۔ سنی کو پوچھا جائے تو نیک مال شاہ جی صرف اس تو کہ اللہ راضی ہو جائے تے ہدایت نصیب ہو جائے، کسی کو بھی پوچھا جائے سارے یہ جاندے نہیں کہ اللہ دی طرفوں ہدایت نصیب ہو جائے، اللہ راضی ہو جائے، اللہ دی خوشنودی مل جائے، اللہ دا قرب مل جائے۔ حضرات توجہ فرمانا، رب کائنات نے جواب ارشاد فرمایا، فرمایا گلی گلی تے نگر نگر ہدایت دی تلاش کرنے والے ہو، سنو ہدایت جے لبنی ہے نا تے آؤ میں رب تانوں دسنا ہدایت کتھوں ملے گی تے کیویں ملے گی تے کنوں ملے گی۔ پاک پروردگار فرماؤ، اللہ پاک نے ارشاد فرمایا الف لام میم، یہ او حروف مقطعات نے۔ پہلی سیٹنگ ٹھیک سی ہو، آواز آہستہ نہیں کرنی، آواز نہیں آہستہ کرنی۔ الف لام میم یہ او حروف مقطعات نے کہ جنہ دا معنی انہاں لفظاں نوں لیاون والا بھی نہیں جاندا، بھیجن والا جانے یا جتے ول آیا او جانے۔ اے جبریل نوں بھی پتا کہ ان دے وچ راز کی ہے، اے حکم کی ہے، ان دے وچ رب نے یار نوں کی آکھیا ہے، یار نے کی سنیا ہے۔ بس جبریل نے جس طرح اللہ نے عطا فرمایا اسی طرح نبی دی بارگاہ حاضر ہو کے پیش کر دیا۔ آگے جا کے رب کریم نے ارشاد فرمایا ذالک الکتاب لا ریب فیہ، یاد رکھیا جی اس کتاب کے اندر کسی قسم دا شک نہیں، شبہ نہیں، یہ کتاب تمام شکوک و شبہات تو پا کے، ہر کمی تو پا کے، ہر کجی تو پا کے، ہر نقش تو پا کے، جڑا اے دے اندر شک تلاش کرے گا او دا ایمان مشکوک ہو جاوے گا۔ ان دے اندر شک نہیں، شبہ نہیں، اس دے اندر ریب نہیں، یہ کتاب ہر قسم دے شکوک و شبہات تو پا کے۔ یا اللہ ساڈا بھی ایمان ہے، اسی کدوں آنے ہاں کہ ان دے اندر اسی شک کرنے ہاں، توبہ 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 توبہ، یا اللہ نہیں اسی بالکل شک نہیں کرتے ہیں، پر ساڈی تے عرض ہے کہ یا اللہ ہدایت اسی تے ہدایت دے متلاشی ہاں۔ تو رب کائنات نے ارشاد فرمایا جی ہدایت دا متلاشی ہے، جی ہدایت حاصل کرنا چاہنا ہے نا کہ یہی وہ کلام ہے، ذرا غور کرنا، میرا قرآن اعلان پیا کرتا ہے ہدی للمتقین، کہ اس کے اندر ہدایت ہے، پر ہر ایرے غیرے تے نتھو خیرے واسطے نہیں، زید عمر بکر واسطے نہیں، بلکہ مخصوص کر دیتا گیا ہے ہدایت ہے لیکن ہر کسی واسطے نہیں، المتقین متقیاں واسطے ہدایت ہے۔
سنا قرآن دا فیصلہ ہے یدل بہی کثیرا و یہدی بہی کثیرا. قرآن کے تاثیرات دو نے. ایک بندہ قرآن پڑھتا ہے انہوں ہدایت نصیب ہوندی ہے, دوسرا قرآن پڑھتا ہے تے وہ گمراہ ہو جاتا ہے. حالانکہ کلام تے ایک ہے تے جے اے ہدایت مطلق تے پھر کوئی بھی پڑھے, چاہے شیخ پڑھے, یہودی پڑھے, مجوسی پڑھے, چکرالوی پڑھے, احراری پڑھے, معتزلہ پڑھے, دہریہ پڑھے, کوئی مشرک پڑھے, کوئی کافر پڑھے, مسلمان پڑھے, جے اے مطلق ہدایت ہے تے اے تے چونکہ پھر ہدایت ہی ہدایت ہے نا, پھر جیڑا بھی پڑھے انہوں ہدایت ملنی چاہیے. فرمایا نہیں یدل بہی کثیرا و یہدی بہی کثیرا. قرآن ایک تاثیرات دو نے. ایک جماعت ہوے قرآن پڑھے تے قرآن انہاں نو ہدایت عطا کرتا ہے. ایک جماعت ہوے جڑی قرآن پڑھے تے قرآن انہاں نو گمراہ کر دیتا ہے. حضرات نقطہ سمجھا جو توجہ فرمائیو. قرآن ہدایت اے دا انکار نہیں, لیکن ہر کسی واسطے وہ بولو تو صحیح صوفی صاحب گوڑے تھوڑے کرو, ہر کسی واسطے قرآن ہدایت ہے نہیں, ہے ہدایت پر ہر کسی واسطے نہیں, بلکہ ہدی للمتقین ہدایت متقیاں واسطے ہے. ہن بندہ صبح تو لے کے شام تک قرآن پڑھدا رہے, ایک رات وچ دو دو واری ختم کر لے تے جے او اس زمرے چ آوے یدلو بہی کثیرا و یہدی بہی کثیرا, ایک پڑھے ہدایت پائے دوجا پڑھے گمراہ ہوئے تے جو گمراہ کرنے والے زمرے چ آ جائے تے رات دے وچ دو واری قرآن ختم کر لے, 5 واری ختم کر لے, کیا قرآن اون دے واسطے ہدایت بنے گا؟ بولو اون دے واسطے قرآن ہدایت ہے نہیں. قرآن کدے واسطے ہدایت ہے؟ قرآن کی دے واسطے ہدایت ہے. تیرے تے میرے مدنی کریم آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا, اور مسلمان توجہ فرمانا, نبی دا فرمان میں تیریاں سماعتاں دے حوالے کرتا جاؤں. او احباب من توجہ فرمانا, حسنین کریمین دے نانا جان بولے, زہرا دے بابا جان بولے, امام الانبیاء نے ارشاد فرمایا أنا بشر يوشك أن يأتني رسول ربي وأنا تارك فيكم الثقلين أولهما كتاب الله فيه الهدى والنور فخذوا بكتاب الله واستمسكوا به فحث على كتاب الله. ثم قال رسول الله صلى الله عليه وسلم أهل بيتي أذكركم الله في أهل بيتي أذكركم الله في أهل بيتي هو حبل الله من اتبعه كان على الهدى ومن تركه كان على الضلال. بغل چنگا نہیں ہوتا جنہ کر کے بیٹھا ہے مر لے سبحان اللہ. کمال ہو گئی تیرے والے بھی سبحان اللہ کہہ رہی. توجہ ذرا فرمانا, امام الانبیاء نے ارشاد فرمایا الا ایھا الناس, اے لوگو آؤ میں اللہ دا محبوب اعلان پیا کرنا وا, میں محمد الرسول اللہ اعلان پیا کرنا وا. آقا حکم ہوئے, میرے آقا نے ارشاد فرمایا انا بشر یوشک ان یأتنی رسول ربی فرمایا لوگوں خیال کرے آج میں بھی ایک انسان ہوں, میں بھی ایک بشر ہوں,
لیکن نبی نے یہ نہیں فرمایا کہ میں تواڈے جیا بشارا، نبی نے یہ نہیں فرمایا میں تواڈے ورگا انسان ہاں، نہیں نہیں، امام الانبیاء نے ارشاد فرمایا لوگوں یاد رکھیا جی میں بھی انسان ہاں، میں بھی بشر ہاں، ان قریب میرے ول بھی اللہ دا پیغام آون والا ہے، میں بھی دنیا نو چھوڑ کے جاواں گا، مگر یاد رکھیا جی آقا حکم ہوے حضور نے ارشاد فرمایا انا تارک فیکم مستقلین، میں تواڈے اندر دو بڑیاں وزنیاں چیزاں چھوڑ کے جا رہا ہوں، بڑیاں بھاریاں شیواں چھوڑ کے جا رہا ہوں۔ صحابہ نے عرض کی آقا یو کیڑیاں کیڑیاں شیواں نے؟ امام الانبیاء نے ارشاد فرمایا اولہما کتاب اللہ، جڑی پہلی شے وے او تے میں اللہ دی کتاب چھوڑ کے جا رہا ہاں۔ آواز بیٹھے نا جی، آواز جڑی نا بہ جاندی ہاں، ہن جنریٹر ڈاؤن ہوے تے میں کی کراں؟ او پھر ڈاؤن نہیں ہوندا پھر تے میں ڈاؤن ہوندا پیا۔ کوئی مہربانی فرما، آواز جڑی نا بہ جاندی اے نہیں ہونا چاہیے۔ توجہ ذرا فرمانا، حضور نے فرمایا اولہما کتاب اللہ، جڑی پہلی شے وے او ثقلین دا مطلب ہے وزنی بھاری، تے حضور نے فرمایا دو بڑیاں بھاریاں شیواں چھوڑ کے جا رہا ہوں۔ آقا کیڑیاں کیڑیاں؟ حضور نے فرمایا اولہما کتاب اللہ، پہلی شے اللہ دا کلام ہے۔ بولو پہلی شے اللہ دا، پہلی شے اللہ دا کلام، اور اس کلام دی شان کی ہے، اس کلام دی فضیلت کی ہے۔ امام الانبیاء نے ارشاد فرمایا فیہ الہدی والنور، فرمایا ان وچ ہدایت ہے، ان دے وچ نور ہے۔ فخذوا بکتاب اللہ، بس اللہ دی کتاب نو پکڑ لو، بس تمسکوا بہ فحسالا کتاب اللہ، پھر جڑی شے دا اے کتاب حکم دے اونوں قبول کر دے رہیو، جدے تو روکے اوندے تو رک دے رہیو۔ آقا دوسری شے کیڑی ہے؟ امام الانبیاء نے ارشاد فرمایا قال اہل بیتی، فرمایا تو جی میری اہل بیت ہے، یہ میری اہل بیت نے شان کی ہے۔ امام الانبیاء نے ارشاد فرمایا ہوا حبل اللہ، میری اہل بیت اللہ دی رسی ہے۔ بولو میری اہل بیت اللہ دی، میری اہل بیت اللہ دی رسی، ہدایت منگن والے اللہ دی بارگاہ دے اندر ہدایت دا سوال کرن والے۔ امام الانبیاء نے ارشاد فرمایا من اتبعہ کان علی الہدی، جڑا میری اہل بیت دی اتباع کر لوے گا، جڑا میری اہل بیت دی غلامی اختیار کر لوے گا، پھر فکر نہ کرے کان علی الہدی، انہوں ہدایت مل جاوے گی۔ ومن ترکہ کادا الدلالہ، تے جڑا میری اہل بیت دی اتباع نو ترک کرے گا کدی ہدایت نہیں بلکہ ذلیل و خوار ہو جائے گا، وہ کدی بھی کامیاب ہو سکتا نہیں۔ کون؟ جڑا اہل بیت دی اتباع نو ترک کرے گا، جڑا اہل بیت دی غلامی دا پتہ اگلے وچوں اتار دے گا، ہدایت اونوں ملے گی جڑا میری اہل بیت نال محبت کرن والا ہوے گا، جڑا میری اہل بیت دی اتباع کرن والا ہوے گا۔ 2.5 فٹ لمبی داڑھی ہوے، متھے تے چھتر جنہ محراب ہوے، سنت جرنیل سنگھ پنڈرانا تے ہو سکتا ہے پر دیندار ہو سکتا؟ بولو بولو دیندار ہو سکتا نہیں۔ دین دے نال وہ دا تعلق ہے جڑا نبی دی اہل بیت نال پیار کرنے والا ہے، ہدایت وہ نو ملے گی جڑا نبی دی اہل بیت نال محبت کرنے والا ہے، جڑا اہل بیت نال بغض حسد تے کینہ رکھنے والا ہے انہوں کدی بھی ہدایت مل سکتی نہیں۔ میں چینج کرنے
ہدایت انہوں ملے گی جڑا امام الانبیاء دی اہل بیت نال محبت کر پالا ہویا، جڑا امام الانبیاء دی اہل بیت نال پیار کرنے والا ہویا، بلکہ یہ کہہ لینے ہدایت انہوں نصیب ہوئے گی جدا نظریہ یہ ہوئے گا، جدا عقیدہ یہ ہوئے گا، جڑا گج بج کے آنکھے کا دارین کا سلطان، دارین کا سلطان حسین ابن علی ہے، دارین کا سلطان حسین ابن، پڑھ لو ذرا مل کے کہہ لو، دارین کا سلطان حسین ابن حسین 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 دارین کا سلطان حسین ابن، چلو پورا شعر نہیں جے پڑھنا تے نہ پڑھو، ابن علی کہہ لو گے کہ نہیں؟ او کی ہو مر گیا بولو ابن علی کہہ لو گے؟ ابن علی پھر سینے دا ٹل لا کے کہنا جی انجنا یار تنگ نہ کرو، محبت والے بندے محبت دا اظہار فرماؤ، چپ کر کے نہ بولو، مل کے ذرا کہہ لو، دارین کا سلطان حسین ابن، دارین کا سلطان حسین ابن ابن علی، علی ہے، علی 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 دارین کا سلطان حسین ابن علی ہے، منہ بولتا قرآن حسین ابن، منہ بولتا قرآن حسین ابن علی ہے، مانا کہ مسلمان کی پہچان ہے کلمہ، مانا کہ مسلمان کی پہچان ہے کلمہ، کلمے کی بھی پہچان، کلمے کی بھی پہچان حسین ابن علی ہے، کلمے کی بھی پہچان، کلمے کی بھی پہچان حسین ابن، غیر پانا اہل بیت رسول نال تے گلاں کرنیاں دین دیا، دشمنی رکھنی نبی دے اہل بیت نال تے ٹھیکیدار بننا دین دا نہیں۔ ویکھو نا جی یزید بڑا چنگا سی، ویکھو جی جو صحابی دا پتر شہزادہ سی، میں کہ تیرے دماغ دی خرابی، پتر تے نبی دا بگڑ جے سی اونوں نہیں مندے، صحابی دے پتر دی کی اوقات ہے؟ اوے حضرت نوح دا بیٹا جدو باپ دی صحابیت قبول نہ کیتا تے قرآن اعلان کیا کردا ہے، نوح لیس من اہلک، انہیں تیری اہل وچوں نہیں، قبول وہ نو کراں گے اگر او دی عزت او دا ہوندی جے باپ دی صحابیت نو قبول کر لینا۔ صحابی دے پتر دی کی اوقات ہے؟ جے صحابی دا پتر بگڑ جائے تے اسی اور نو بھی نہیں مانتے۔ نہیں ویکھو نا جی اقتدار واسطے حسین آیا، حسین نے جڑا تخت واسطے تاج واسطے، میں کیا جہنمی کتے اپنا منہ سنبھال کے بات کر، یہ کہتا ہے کہ حسین تخت و تاج کے لیے آیا، بالکل بکواس۔ حسین اگر میدان میں آیا تو فقط دین مصطفیٰ کے لیے آیا۔ اگر حسین جنگ کے لیے آتے تو 6 ماہ کا عسکر ساتھ نہ لاتے، اگر حسین اقتدار کے لیے آتے 7 سال کی معصوم سکینہ کو ساتھ نہ لاتے، ان پاک دامنوں کو ساتھ میں کرنا آتے۔ حسین اگر میدان کربلا میں آیا تو جنگ کے ارادے سے اور جنگ کی نیت سے نہیں، بلکہ وہ تو اپنے نانا جان کے دین کو سہارا دینے کے لیے آیا۔
اللہ اکبر، توجہ ذرا فرمانا، میں نبی پاک دا فرمان تیرے سامنے پیش کر جانا وا، اور او جانور جڑا یزید دا بڑا چنگا سی، اس جانور نو میں دعوت فکر دینا، اونوں تے جڑے لتر پینے نے تے گھٹ تیرے نال بھی نہیں ہونی۔ اج بندے دا پتر بن، یزید کافر ہے، یزید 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 کافر ہے۔ میں فتویٰ دیتا ہوں، اپنی بات کا ذمہ دار ہوں، اور جو یزید کو ایمان والا کہے اس کا بھی ایمان کے ساتھ کوئی تعلق نہیں ہے، کوئی اس کا دین کے ساتھ تعلق نہیں ہے۔ اس کی وجہ میرے امام الانبیاء نے ارشاد فرمایا، ابن ماجہ شریف اور ترمذی میں یہ حدیث موجود ہے، اور مسند احمد میں موجود ہے، مشکات میں موجود ہے۔ آئے میں آپ کو نبی پاک کی حدیث سناتا چاہوں، آؤ عزیز من توجہ فرما دے جانا۔ امام الانبیاء نے ارشاد فرمایا، حضرت زید بن ارقم حدیث راوی فرماؤندے نے، وعنه ان رسول الله صلى الله عليه وسلم قال لعلي وفاطمة والحسن والحسين انا حرب لمن حاربهم وسلم لمن صالحهم۔ حضور نے ارشاد فرمایا، اوے میرا کلمہ پڑھنے والے، میری نبوت اور رسالت کا اقرار کرنے والے ہو، تے میں انہوں کہنا جنہوں دین نسل حسین سن کے تے کلیجے وچ جڑا او ٹھنڈ دی بجائے سٹ پیندی ہے، او بھی نبی دا فرمان سندا جائے۔ میں تینوں دسنا وا، حسین دین ہے، بولو حسین، کچھ کہہ دو حسین دین۔ امام الانبیاء نے ارشاد فرمایا، لوگوں یاد رکھیا جے، قال لعلی وفاطمہ والحسن والحسین، حضور نے فرمایا جن نے میرے علی نال جنگ کی تھی، جن نے، بڑی ذمہ دار میں بات کر رہے ہیں، میری بات کر رہے ہوں ذمہ دار ہوں، اج نہیں کل نہیں، جنی دیر تک میری زندگی ہے، میری لائبریری کے اندر کتب موجود نے، حوالہ بخا سکنا، بخانا کام میں، منانا کام نہیں۔ فرمایا جن نے میرے علی نال ویر پایا، جن نے میری بیٹی میرے جگر کے ٹکڑے زہرا نال دشمنی رکھی، جن نے میرے حسن دے نال ویر پایا، جن نے میرے حسین دے نال لڑائی کی تھی، امام الانبیاء نے ارشاد فرمایا ہمیں بھلیکے نہ رہے، انا حرب لمن حاربهم، او اے نہ سمجھے کہ میں علی نال یا فاطمہ نال یا حسن نال یا حسین نال ویر پیا پانا۔ کن کھول کے سن لوے، جنہ انہاں نال ویر پایا او میں مصطفیٰ نال ویر پیا پایا۔ او دی لڑائی پھر انہاں نال نہیں، او دی لڑائی میں مصطفیٰ نال ہے۔ وسلم لمن سالمہم، یہ تیرے واسطے، یہ اہل بیت یا غلامہ واسطے دے، سلم لمن سالمہم، تے فرمایا جنہ کیتا انہاں نال پیار، جنہ رکھی انہاں نال صلح۔ یاد رکھیا جے ظاہری طور تے او انہاں نال پہ صلح رکھ دے نے، پر در حقیقت انہاں دی تے میری صلح ہو گئی۔ مان کر اپنے مقدرہ تے اہل بیت میں محبت پیا کرنے، امام الانبیاء دی تیرے نال صلح ہی صلح ہے۔ میرے نبی نے تیرے والا مکھڑا موڑیا نہیں۔ ہن نبی پاک نے فرمایا کہ جڑا انہاں نال جنگ کرے گا، انا حرب لمن حاربهم، جن نے انہاں نال جنگ کی تھی او میں مصطفیٰ نال پہ جنگ کردا ہے۔ تے نبی نال جنگ، خدا نال جنگ، نبی نال ویر رکھن والا، نبی نال دشمنی پالن والا، نبی نال حسد رکھن والا، نبی دے متعلق دل وچ کینہ رکھن والا ایک رائی دے ذرے جنہ بھی آ گیا، کیا وہ مسلمان رہ سکتا ہے؟ بولو، وہ مسلمان رہ سکتا نہیں۔ تے جن نے نبی نال ویر پایا انہیں خدا نال ویر پایا، جدا رب نال، رب دے رسول نال تے رب دے رسول دی اہل بیت نال ویر ہوے تے خواب ویکھو جنت دے، خواب ویکھو جنت دے، یہ کیویں ممکن ہے؟ خبردار انہاں دے نال نفرت لاتی نیت ہے، انہاں دے نال جنگ ابھارے، انہاں دے نال جنگ، نبی نال جنگ۔ تے جڑا نبی نال جنگ کریو کسی صورت بھی مسلمان رہ سکدا، اچھی کہہ دیو کسی صورت بھی مسلمان رہ سکدا۔
خبردار یزید کو امیر المومنین کہنے والے جنرال سن لو، حسین وہ ہے جو نبی کے کندھوں پہ سواری کرنے والا ہے، حسین وہ ہے جو جنت کے وارث ہیں، حسین وہ ہے جو ارض و سما کے مالک ہے۔ یزید تو دنیا کا کتا، شرابی اور زانی اور چند تکوں کی خاطر خون رسول کا قاتل ہے، اور خون رسول کا قاتل کسی صورت بھی ایمان والا ہو سکتا، بولیے بولیے، ایمان والا ہو سکتا نہیں۔ اچھا مجھے گل دسو، نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا میں تواڈے وچ دو چیزاں چھوڑ کے جا رہا، کنیاں؟ اچھے کہہ دیو، کنیاں؟ دو۔ کیڑیاں کیڑیاں؟ ایک اللہ دا کلام کتاب اللہ قرآن، اور دوسرا اپنی اہل بیت۔ جڑا اسلام دا باغی ہوئے وہ جنت جا سکتا ہے؟ اسلام دا باغی کسی صورت بھی جنت جا سکتا نہیں۔ اسلام دا باغی کسی صورت بھی جنت اندر داخل ہو سکتا؟ جنت جانا تے دور دی گل، جنت دی خوشبو نہیں سونگ سکتا۔ آنا میں ذرا تینوں حضرت ابو ہریرہ دی ایک روایت سناتا جاواں۔ جناب ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ رضوان آپ فرماؤں نے سی امام الانبیاء دی بارگاہ وچ بیٹھے ہوئے ہیں، نالے مکڑے بددعا پہ تکنے ہیں، نالے حضور کو دین پہ سکھنے ہیں، تے کی ویکھیا ایک بدلی دا ٹکڑا دوڑدا ہویا امام الانبیاء وال تشریف لے آ رہا، کنز الامال پیش پیا کرنا۔ فرماؤں نے سی بڑے حیران ہوئے، چار چفیرے توپے کہ اے بدلی دا کلے ہی ٹکڑا پجا ہوندا پیا۔ فرماندے نے جس ویلے او بدلی دا ٹکڑا حضور دے عین شر انور دے اوپر آیا نا تے آ کے رک گیا۔ حضرت ابو ہریرہ فرماندے نے اساں اے انج کر کے انہاں ویکھیا نا تے بڑے پریشان جو ہوئے، حیران جو ہوئے، کیوں؟ بدل دے اگے بھی بڑے ہوندے نے پر اے کنج دا ہے، ہائے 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 ہائے، یہ بدل کنج دا بڑا منفرد، بڑا ڈیفرنٹ اور عجیب و غریب۔ فرماؤندے نے ویکھیا حضور دے سر انور تے جس لے بدل آ گیا نا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم جویں بندہ اسی مراق وچ نہیں جاندے، حضور اپنی گردن مبارک انج نیچے فرما لے، او اونی دیر تک بدلی دا ٹکڑا اوتھے ہی حضور دے سر مبارک تے موجود رہیا۔ جدو امام الانبیاء نے اپنا سر مبارک اوپر فرمایا نا تے او بدلی دا ٹکڑا جدروں آیا ادھر ہی ٹر پیا۔ جس لئے چلا گیا تے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے صحابہ نے ارشاد فرمایا، صحابہ پتہ جی کون سی؟ ہائے ہائے ہائے، کہہ دیو سبحان اللہ، پتہ جی کون سی؟ ان ایک وے عقل تے ایک وے عشق۔ عقل کہہ سکتی سی یار بدلی دا ٹکڑا سا ویکھیا تے ہے، کیونکہ جب روایت وچ پہلا پیا ہوندا ہے صحابہ فرماندے نے بدلی دا ٹکڑا پیا ہوندا ہے تے سارے نوں پتہ سی یہ بدلی دا ٹکڑا ہے، لیکن جدو حضور نے پوچھیا نا تے صحابہ سمجھ گئے جے آقا ایڈے اچیچ نال پہ پوچھدے نے نا تے وچ پھر معاملہ کوئی اور ہی ہے۔ یہ ظاہری طور تے بدلی دا ٹکڑا ہے لیکن در حقیقت معاملہ کچھ اور۔ کسی نہیں آکھیا سونیا یہ تے بدل دا ایک ٹکڑا سی یا بدلی سی، نہیں۔ عرض کیتی آقا سانو کی پتا ہوئے، اللہ جانے یا اللہ دا رسول جانے۔ ہائے ہائے، امام الانبیاء نے فرمایا صحابہ یہ ایک ایسا فرشتہ ہے جڑا اج تک زمین تے نہیں آیا، پہلی دفعہ آیا۔ اللہ تعالیٰ دی بارگاہ چ نے عرض کی تھی یا رب کریم اگر اے خوشخبری جڑی تو اپنی یار وال بھیجن لگے اے کدی میرے ذریعے بھیج دے میں نا تے مینوں بھی شرف حاصل ہو جائے۔ ہن او خوشخبری لے کے فرشتہ رب والوں میری بارگاہ چ آیا تے او خوشخبری دینا آیا سی۔ آقا خوشخبری کی گئی، امام الانبیاء نے ارشاد فرمایا صحابہ میرے رب نے یہ خوشخبری سنائی ہے، سونیا تیرا حسن تیرا حسین میں جنتی جواناں دے سردار بنا دیتے نے، تے تیری بیٹی خاتون جنت نو میں جنتی عورتاں دی سردار بنا دیتا۔ اوے جنوں جنتی جواناں دیاں سرداریاں دا سرٹیفکیٹ رب کائنات عطا فرمائے او دے بارے بکواس کرنا، او دے بارے زبان درازی کرنا، خبردار۔ آؤ عزیزاً میں توجہ فرما دے جانا، میں نقطہ پیش کر جانا وا بلکہ میں واقعہ پیش کر جانا وا۔ صحابی امام الانبیاء دی بارگاہ عالیہ دے اندر حاضر ہوندے نے،
آقا تشریف لے آؤ، دعوت ضیافت گھر دے اندر قدم رنجا فرما دے وہ۔ امام الانبیاء نے دعوت قبول فرمائی، کھانا تناول فرمایا، کھانا کھان تو بعد امام الانبیاء نے سکونے دے نال ہاتھ صاف فرمائے۔ صحابیہ فرماؤندیاں نے اللہ دے عزت و جلال دی قسم جدوں پونا گندا ہو جاندا وے، میں کسے صرف نال نہیں دھوندی، میں کسے صابن نال نہیں دھوندی، کی کرنی آ اگ جلانی آ، پونے نو اگ وچ سٹ دینی آ، جدوں باہر کڈنی آ پونا صاف تے شفاف ہو جاندا۔ امام الانبیاء حضرت تیری تے میری امی جان امی عائشہ صدیقہ فرماؤندیاں نے میں تندوری تے روٹیاں پئی لاواں، روٹیاں لانیاں پئی، اسی دوران میرے سرتاج من تشریف لے آئے، حضور تشریف لے آئے۔ عائشہ کی بھی کرنی ہے، آقا روٹیاں پہ لانی ہو، فرمایا لیا عائشہ ایک پیڑا مینوں بھی پکڑا دے۔ امام الانبیاء نے کاٹے دا پیڑا پکڑیا، جد اللہ والے گورے گورے ہتھاں دے اوتے جناب والا وہ آٹا رکھیا، روٹی چھنڈی تندوری دے اندر لا دتی۔ امی عائشہ صدیقہ فرماؤندیاں نے اللہ دے عزت و جلال دی قسم میں اپنے ہاتھ نال جنیاں بھی روٹیاں لائیاں وہ ساریاں پک جاندیاں نے، مگر ایک روٹی پکدی نہیں، ایک روٹی پکدی نہیں۔ امام الانبیاء نے فرمایا نی عائشہ کی بھی کرنی ہے، بڑی دیر ہو گئی ہے تو تندوری دے کولو ہٹ بھی نہیں پئی۔ عرض کی دی آقا جنیاں روٹیاں میں لائیاں سن وہ ساریاں پک گئیاں نے، پر ایک روٹی جڑی تساں لائی اوندے تے اگ اثر نہیں کردی۔ امام الانبیاء نے فرمایا عائشہ قیامت تک اگ جلدی رہے، اس روٹی تے اگ دا اثر نہیں ہو سکدا۔ او دی وجہ رب دی غیرت نو گوارا نہیں کہ جنوں او دے یار دا ہاتھ لگ جاوے اونوں اگ جلا کیویں سکدی ہے۔ اونوں اگ کیویں جلا سکدی ہے؟ عائشہ قیامت تک اگ جلدی رہے، اس روٹی تے اگ دا اثر نہیں ہو سکدا۔ ہن ذرا حضرت ابو ہریرہ دی بارگاہ دے اندر آ جا۔ حضرت ابو ہریرہ فرماندے نے میں امام الانبیاء دی رفاقت و معیت وچ مسجد اندر گیا تے آقا مسجد اندر تشریف فرما ہو گئے۔ جس لے حضور بیٹھے نا تے حضور نے فرمایا مننے نو بلاؤ۔ کنوں بلاؤ؟ مننے نو، اچھی کہہ دو کنوں بلاؤ؟ اسی بھی کئی نام رکھے ہوئے نا اپنے بچوں کے، کوئی نومی ٹومی شومی اس طرح کے نام ہوتے نا۔ ویسے میں یورپ دورے تے سا، ناروے بیٹھے تھے، وہ ایک جڑا میزبان سی اتنے جن ضیافت کی تھی، کہنے لگا شاہ صاحب گھر آنا ہے تے آؤ ذرا ضیافت تھوڑی۔ میں چلا گیا، وہ حضرت میں جب اتنے بیٹھا نا انہیں آواز ماری اور انہیں نومی آخیا کہ ٹومی آخیا، انہیں تو اسی نہ کوئی، انہیں آواز ماری تے دو جنے آ گئے۔ کنے جنے آئے؟ میں پریشان ہو گیا، سوچی پہ گیا پتہ نہیں اینوں بلایا سو کہ اینوں بلایا سو، کیونکہ ایک پاسے دا پتر بال کھلوتا سی، دوجے پاسے کتا کھلوتا سی۔ یہ اسی نام رکھنے ہیں، انہاں ناماں دے وچ کچھ نہیں، نام او رکھو جڑے اللہ تے اللہ دے رسول دے نام نے، اور ناماں نا جڑے نے ایندا اثر ہوندا ہے، نا رکھن دا اثر ہوندا ہے۔ کوئی نسبت قائم کر کے پتر دا تے دھی دا نام رکھ، اللہ تعالیٰ انہاں دے وچ عزت دیاں بھی برکتاں پاندا ہے، علم دیاں بھی برکتاں پاندا ہے، شاناں بھی عطا فرماتا ہے۔ ٹومی شومی نومی کوئی نام نہیں ہے، بالکل یہ جہالت ہے کی ہے۔ توجہ ذرا فرمانا۔ بہرحال امام الانبیاء نے ارشاد فرمایا میرے مننے نو بلاؤ۔ ہن دو روایتاں نے، ایک کنز الامال شریف دی اور ایک نور الابصار دی۔ کنز الامال دے اندر امام حسن مجتبی دا نام ہے اور نور الابصار دے اندر امام حسین علیہ السلام دا نام ہے۔ بہرحال زہرا دے پھل نے حضرت ابو ہریرہ فرمانے جڑے حضور نے فرمایا مننے نو بلاؤ تے آقا حسین دوڑتے ہوئے آئے تے آ کے اپنے نانا جی نو جفا پا لیا۔ جفا پائے نا جس ویلے تے پھر امام الانبیاء جب پیچھے ہٹے تے آقا حسین نے اپنی ہاتھ دیاں جڑیاں انگلیاں نے نا انہاں دی بنا لئی کنگھی تے اپنے نانا جی دی داڑھی دے وچ اپنی انگلاں دے نال انج کنگھی کرن لگ پئے۔ آقا حسین نے اپنے نانا جی دی داڑھی وچ انج انگلاں دیاں کنگھی بنا کے تے کنگھی کرن لگ پئے۔ جدوں
آقا حسین نے انج کیتا نا تے امام الانبیاء نے اپنا ایک ید اللہ والا گورا گورا ہاتھ اٹھایا تے امام حسین دے ٹھوڑی دے نیچے، پھر دوسرا ہاتھ اٹھایا تے آقا حسین دے سر انور تے نال میرے آقا نے ارشاد فرمایا بیٹا حسین۔ آقا حسین بولے تے عرض کی تھی جی نانا جی۔ آقا حسین نے عرض کی تھی جی نانا جی۔ حضور نے فرمایا پتر ذرا منہ کھولے نا۔ آقا حسین نے منہ کھولیا۔ ابو ہریرہ فرماؤندے نے میں دیکھیا امام الانبیاء نے اپنی زبان آقا حسین نے منہ میں داخل فرمایا۔ اوے جڑے پونے نو ہاتھ لگ جائے اونوں تے اگ جلائے نا، جڑے پیڑے نو ہاتھ لگ جائے اس روٹی نو تے اگ جلائے نا، تے جڑا زبان مصطفیٰ چوسن والا حسین ہے وہ اسلام دا باغی کیویں ہو اسلام دا باغی کیویں ہو سکتا ہے؟ خبردار لوگو یاد رکھو انہاں لوکاں دا اہل بیت نال بغض یا عداوت حسد کینے جنہاں دا قرآن نال کوئی تعلق نہیں، اسلام نال کوئی تعلق نہیں، وگرنہ اہل بیت دی شان تے ایویں عظمت آل نبی بھول نہ جانا لوگوں، عظمت آل نبی عظمت آل نبی بھول نہ جانا، آل نبی آل نبی بھولنا، عظمت آل نبی بھول نہ جانا، حسین منی وانا من الحسین، عظمت آل نبی بھول نہ جانا، آل نبی آل نبی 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 آل نبی بھولنا، آل نبی بھولنا جانا لوگوں، عظمت آل نبی بھول نہ جانا، دیکھنا غیر کی باتوں میں نہ آنا، دیکھنا غیر کی باتوں میں نہ آنا۔ آؤ میں تم دسنا کہ حسین دین کینے میں امام الانبیاء نے ارشاد فرمایا، حضرت زید بن ارقم حدیث راوی فرماؤ دینے، عن زید بن ارقم قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، امام الانبیاء نے ارشاد فرمایا انی تارک فیکم تمسكتم به لا تضلوا بعدي، أولهما أعظم من الآخر كتاب الله حبل ممدود من السماء إلى الأرض، ثم وعترة أهل بيتي ولن يتفرقا حتى يروى على الحوض، فانظر كيف تخلفوني فيهما، نے ارشاد فرمایا دو شیواں تواڈے اندر چھوڑ کے جا رہا وا، ایک کی فرمایا پہلی شے دوجی نالوں
پاری تے دوجی پہلی نالوں پاری. عرض کیتی آقا کیڑیاں شیواں نے؟ حضور نے فرمایا ایک تے اللہ دا کلام چھوڑ کے جا رہا، قرآن چھوڑ کے جا رہا. دوسرا آقا دوسری شے کیڑی ہے؟ فرمایا وَإِطْرَتِ أَهْلُ بَيْتِي، دوجی اہل بیت چھوڑ کے جا رہے ہو. سنیا جملہ سنی ذرا، وَلَن يَتَفَرَّقَا، تو ویکھے گا نہ اہل بیت قرآن تو جدا ہون گے، نہ قرآن اہل بیت تو جدا ہوئے گا. نہ قرآن اہل بیت تو جدا ہوئے گا تے نہ اہل بیت قرآن تو جدا ہون گے. فرمایا جے حسین مدینے رہے گا قرآن حسین دے نال مدینے رہے گا، جے حسین مکے جاوے گا قرآن بھی مکے ہوے گا. حسین کربلا وچ ہوے گا قرآن کربلا وچ ہوے گا. جے حسین نیوے تے جاوے گا قرآن بھی نیوے تے جاوے گا. فرمایا کہ دونوں جدا ہو سکتے ہیں. وَلَن يَتَفَرَّقَا، یہ دونوں جدا نہیں ہون گے. پھر تو ویکھے گا زمانے گزر دے جان گے، قوماں بدل دیاں رہن گیاں، دور گزر دے جان گے، حالات و واقعات تبدیل ہوندے رہن گے. پھر وہ ویلا آ جاوے گا کیڑا جدوں قیامت برپا ہو جاوے گی. امام الانبیاء نے فرمایا یروى علی الحوض، فرمایا پھر تو ویکھے گا قرآن میری اہل بیت تے قرآن دوویں مینوں حوض کوثر تے آ ملن گے. یہ دوویں مینوں کتے آ ملن گے؟ اچھا ایتھے میں اصلی جی گل تینوں کراں پھر اگے چلنے آ. مولا مشکل کشا دی اس پنڈلی وچ لگ گیا تیر لگا تے صحابہ پاک او تیر کھچ دینے تے او تیر نکلدا، بولو وہ تیر نکلدا نہیں. صحابہ نے بڑی کوشش کی تھی. مولا مشکل کشا فرمانے ٹھہر جو بھائی انج نہیں نکلنا. پیاری علی کیویں نکلنا؟ فرمایا ٹھہر جو میں نماز نیت لواں، میں نماز نیت لواں. جدوں میں نماز نیت لواں گا نا ادوں کڈ لیا جائے. مولا مشکل کشا نے کیوں کیا؟ او دی وجہ علی دی نماز تیری میری نماز ورگی نہیں. جدو علی پاک نماز نیتن تے پھر دنیا وال علی دا خیال آندا، پھر او لو اس مال کے ارض و سما نہ لے، پھر ادھروں دنیا نال رابطہ ختم، واسطہ ختم، دنیا دی سوچ ختم، بس پوری توجہ ہی ادھر. بلکہ مولا مشکل کشا تے فرماوندے نے میں اونی دیر تک سجدے وچوں سر اٹھاندا ہی نہیں جنی دیر تک میں رب دا دیدار نہ کراں. توجہ حضرات، بڑا اہم نقطہ پیش کرنا چاہنا. دینست حسین مولا مشکل کشا نے فرمایا نماز نیت لما تے کر لیا جائے. ہن مولا مشکل کشا نے چونکہ نماز نہیں تھی اور توجہ کدھر ہو گئی؟ اللہ والا. لو کدھر جا لڑی؟ اللہ نال. رابطہ کتھے ہو گیا؟ اللہ نال. شہید نو جس وقت تلوار بجدی ہے نا اس وقت وہ رب کائنات دا دیدار کر رہا ہوندا ہے. انہوں پتہ ہی نہیں لگدا مینوں گولی وجدی ہے پئی، مینوں برچھی وجدی ہے پئی، مینوں نیزہ وجدا ہے پیا، مینوں تلوار وجدی ہے پئی، مینوں کوئی زخم آ رہا نہیں. اودوں تے او دیدار دی جڑی حلاوت تے چاشنی ہوندی او کسے تکلیف ہل دھیان جا رہی. ہن مولا مشکل کشا لو رب نال لگ گئی. صحابہ نے تیر کڈ چھڑیا. مولا مشکل جب نماز مکمل فرمائی سلام پھیریا نکل گیا بھائی. پیارے علی جو بھی نکل گیا سی. حضرات توجہ فرمانا، علی شیابی رسول نے اگر علی پاک نماز ادا فرماون تے انہاں دی توجہ انہاں دا خیال دنیا وال جاندا. بولو انہاں دا خیال دنیا وال جاندا. وہ ساڈیاں نمازاں نے، اسی سبزی دا حساب بھی نماز وچ کرنے، اسی کپڑے دا حساب بھی نماز وچ کرنے. اپنی پوری تنخواہ نو جدوں لبنی اودوں تو لے کے جنی دیر تک لگنی نہیں ایک ہر تھاں تے اسی پہنچانے. اسی اپنا سارا کاروبار اسی تے نماز نو رکھی حساب کتاب سیدھا کرن واسطے. اے ساڈیاں نمازاں نے، سمجھ لگی ہے نا. پر علی دی نماز ہے نہیں. علی پاک نماز پڑھن تے دنیا دا خیال قریب بھی نہ آوے. بولو بولو، دنیا دا خیال قریب بھی نہ آوے.
ایک علی دی نماز ہے، ایک نبی دی نماز ہے۔ علی نماز ادا فرماون تے علی دی نماز وچ دنیا دا خیال نہ آوے۔ کسی بھی مکتبہ فکر نال تعلق رکھن والا ہے اندے تے سوال کرو حضرت جی تے جے نبی نماز پڑھے تے نبی دی نماز وچ دنیا دا خیال آ سکدا ہے؟ جواب ملے گا نہیں جی، بدرجہ اولا نبی دی نماز وچ دنیا دا خیال کسی صورت نبی نو نہیں آندا، کیونکہ نبی ہوتا ہے۔ امام الانبیاء نے نماز پڑھی تے آقا حسین کندھیاں تے آ گئے۔ بڑی توجہ نال سنیا جی، حضور نماز ادا فرما رہے کہ آقا حسین کندھیاں تے آ گئے۔ دسو جس لئے آقا حسین نبی پاک دیاں کندھیاں تے تشریف لے آئے، میرے نبی نو آقا حسین دا خیال آیا کہ نہ آیا؟ بولو اچھی کہہ دو ذرا، خیال آیا کہ نہ آیا؟ آیا۔ اچھی کہہ دو خیال آیا۔ خیال کدا؟ حسین دا۔ تے نبی نماز پڑھے تے او دا خیال دنیا وال ٹر جائے۔ نبی نماز پڑھے تے او دا خیال دنیا وال چلا جائے، ہوئی نہیں سکتا۔ حالت نماز وچ نبی دا خیال حسین وال گیا، کہ اس بات کی دلیل ہے میرا حسین دنیا نہیں، میرا حسین دین ہے، میرا حسین جے حسین دنیا تصور کرے پھر لا نبی دی نماز تے فتوی نہیں ضرورت ہے، تے نبی دا نماز دے وچ خیال دنیا وال جا ہی نہیں سکدا۔ نبی دا حسین وال خیال جانا یہ تے دلیل ہے۔ دین است حسین، دین است حسین، دین بنا است حسین، دین است حسین، دین بنا است حسین، دین است حسین، دین است حسین۔ جڑا حسین نو دین مندا ہے میں اونوں پیا دعوت دینا، میں کربلا دے اندر داخل ہونا جانا، ذرا ساتھ دے دے جاؤ۔ دین است حسین، دین است حسین، دین بنا عیسیٰ است حسین، بادشاہ است حسین، دین است حسین، دین بنا است حسین۔ توجہ فرمانا حضرات، بات طول نہ اختیار کر جائے۔ اسی آقا حسین کو پوچھ لینے، آقا تسی دسو یہ کیوں کافرہ لٹایا جائے، کیوں بچے قربان کروائے جائے، کیوں مدینہ الرسول چھوڑے آ جائے؟ آؤ عزیزان من توجہ فرما دے جانا، میرے آقا حسین قربانیاں پیش کیتیاں جا رہی ہیں، کدرے ابو بکر بن علی دا لاش شاگرد آوے، کدرے عمر بن علی دی لاش تڑپ دیئے، کدرے عثمان بن علی دی لاش تڑپ دیئے، کدرے ہر اپنی جان دا نظرانہ پیش کر دینے پہ، کدرے وہب بن قلبی دی لاش تڑپتی نظر آن دیئے، کدرے اونو محمد دے لاشے تڑپتے نظر آن دینے، کدرے عباس علمدار دے کٹے ہوئے بازو نظر آن دینے، کدرے معصوم اشکر دی معصومیت کو نثار کیتا جا رہا ہے۔ آقا حسین کدرے ننی سنگینہ پیاس اندر تڑپتی نظر آن دیئے، کیا اقتدار واسطے یا حکومت واسطے یا جاہو جلال واسطے یا تخت و تاج واسطے؟ فرمایا خبردار، اس نبی دا نواساواں جنہوں رب کائنات نے زمین دیاں خزانے دیاں کتیاں عطا فرما دتیاں، میں اس نبی دا نواساواں جنہوں اللہ عطا کرنے والا او تقسیم کرنے والا، میں اس نبی دا نواساواں جڑا خدا دی خدائی دا واحد بادشاہ بن کے آیا۔ مینوں اقتدار نہیں چاہیدا، مینوں تخت و تاج
دا تاج دا لالچ نہیں، مینوں حکومت دا لالچ نہیں۔ آقا حسین پھر بھتیجے کیوں قربان کیتے جا رہے ہیں؟ انہیں بھانجیاں نو کیوں قربان کیتا جا رہا ہے؟ ویراں دیاں قربانیاں کیوں پیش کیتیاں جا رہی ہیں؟ یہ ظلم و ستم کیوں برداشت کیتا جا رہا ہے؟ بارگاہ حسینیت وچوں جواب ملدا وے، اقتدار واسطے نہیں، حکومت واسطے نہیں، تخت و تاج واسطے نہیں، بس یہ ہو شرط سی نانے دا دین رہ جائے، یہ ہو شرط سی نانے دا دین رہ جائے، وہ دی آن رہ جائے، وہ دی شان رہ جائے، یہ لٹی جائے پویں چوک حسین دی، اج زندہ نانے دا اسلام رہ جائے۔ فرمایا پرواہ نہیں، میں پتراں دے لاشیں اٹھا لاں گا، میں ویراں دے کٹے ہوئے لاشیں اٹھا لواں گا، میں اپنے بھانجے تے بھتیجیاں دے لاشیں اٹھا لواں گا، میں کسے فاسق و فاجر دی بیعت نو قبول نہ کراں گا، میں کسے زانی تے شرابی دی اقتدا نہیں کراں گا۔ یہ ہو شرط سی نانے دا دین رہ جائے، وہ دی آن رہ جائے، وہ دی شان رہ جائے، یہ لٹی جائے پویں چوک حسین دی، اج زندہ نانے دا اسلام رہ جائے۔ توجہ حضرات فرمانا، امام علی مقام نے نہ کوفی لا یوفیاں دے مسلسل خطوط پہ وصول ہو رہے ہیں۔ میرے امام علی مقام انہوں نے خط پڑھ دینے جنہاں دے اتے اے بد عہد کوفی لا یوفی اے اصرار پہ کر دینے آقا حسین تشریف لیاؤ، سانو رہنما دی ضرورت ہے، سانو راہبت دی ضرورت ہے۔ ایک زانی تے شرابی ساڈے تے حاکم ہے جدی حاکمیت نو اسی قبول نہیں کردے، تواڈے بابے علی اور تواڈے نانے نبی دے دین نو نقصان پہنچا رہا ہے۔ آ جاؤ اسی مال بھی پیش کراں دے، اسی جانا دے نذرانے پیش کر کے تواڈی حفاظت کران گے۔ میرے امام علی مقام نو خط ہوت مل دینے، پھر آخر وہ وقت آ گیا جدو میرے امام نے فیصلہ فرمایا، عشاء دی نماز ادا فرمائی، ثانیہ زہرا سیدہ زینب دی بارگاہ دے اندر حاضر ہوندے نے۔ فرمایا نی زینب عرض کیتی جی بھائی حسین، فرمایا آؤ ذرا نانا جی دے مزار تے چلیے، نانا جی دے مزار تے حاضری پیش کر لئیے۔ وہ جڑا نانا جی پیشین کوئی فرما کے گئے نے، انج لگدا ہے جویں اودے اظہار دا ویلا آ گیا۔ جدوں امام علی مقام نے یہ جملہ بولیا، ثانیہ زہرا دیاں چیخاں نکل جاندیاں نے، ثانیہ زہرا دیاں آہیں نکل جاندیاں نے۔ پھر کی ہوندا ہے، شہربانوں تیار ہو جاندیاں نے، زینب تیار ہو جاندیاں نے، ام کلثوم تیار ہو جاندیاں نے، ادھر سیدہ زینب تیار ہو جاندیاں نے، سکینہ تیار ہو جاندیاں نے، اور محمد تیار ہو جاندے نے۔ زین العابدین امام علی اکبر اور جناب والا یہ مختصر جہا قافلہ رات دی تاریکی دے اندر مزار مصطفیٰ تے حاضری پیش کردا وے۔ شہزادہ امام علی مقام امام الانبیاء دے قدماں پاکاں ول کھڑے ہو جاندے نے، سیدہ زینب امام الانبیاء دے سرانے کھڑیاں ہو جاندیاں نے، اور دیگر اہل بیت نبوت ایک حصار بنا لیندے نے۔ امام الانبیاء دی قبر دے چار چوفیرے یہ تمام اہل نبوت دے چراغ جگمگ پہ کر دینے۔ ادھر جناب آقا حسین نے گردن جھکائی ہوئی ہے، عرض کر دینے نانا جی حسین آیا ہے، اج تانوں آخری سلام عرض کرنا آیا وے، اج آخری سلام عرض کرنا آیا۔ نانا جی اٹھو، حسین نو الوداع کرو، او ویلا قریب آ گیا وے۔ نانا جی دعا فرمایا جے تواڈے بیٹے دے پائے اس بات نو لگنا آیا وے۔ نانا جان یہ دعا فرمایا جے میں جدوں اکبر دی لاش اٹھاواں میرے پاؤں نہ ڈگمگاون، جدوں میں عسکر دے گلے وچوں تیر کھچاں میرے پائے اس بات نو لگنا آیا وے۔ نانا جی دعا کریا جے جدوں میں ویراں دے کٹے ہوئے بازو اٹھاواں میرے پائے اس بات نو لگنا آیا وے۔ نانا جی جدوں میں سکینہ دی پیاس دی حالت وچ سسٹیاں سنا، نانا جی میرے پائے اس بات نو لگنا آیا وے۔ ادھر جناب ثانیہ زہرا سیدہ زینب بالکل خاموش نے، لباں تے مہرے سکوت اور زارو قطار اکھاں وچوں آنسواں دیاں ناراں جاری نے۔ شہربانوں بول دیاں نے زینب کی گل ہے، نہ بول رہی ہے نہ کچھ آنی ہے، بس گردن جھکا کے روندی جا رہی ہے۔ چپ ہو جا، 4 دن دی گل ہے، ہنے واپس آ جاواں گے، اسی کیڑا ساری زندگی اوتھے گزارن جا رہے ہاں۔ جس لے شہربانوں نے گل کی تھی، سیدہ زینب دیاں چیخاں
نکل جاندیاں نے فرمایا نہیں بھابی شہربانو کینوں کی پتہ ہوے نو شیرواں دی پوتی ہے نا کدی نبی دی دوتری ہوندی تے تینوں پتہ ہی ہوندا اے مڈکا دا پیا بجدا وے اے آواز کیڑا پیا ہوندا وے مینوں پتہ میرے نانا مصطفی پیشین کوئی فرما گئے نے یہ آواز کیڑی شاید ہو رہی ہے جدو مزار رسول سے حاضری ہو رہی ہے کبوتر کی ہو بھی بند ہو جاندی ہے وہ سمجھ رہے پیو ثانیہ زہرا اجی اپنے نانے دے نال ملاقات واسطے آئی ہے ادھر جناب والا شہزادے تے شہزادیاں حیران ہو جاندے نے نانا جی دے مزار تے حاضر نے پتہ نہیں ابو اج اپنے نانا دے نال کیڑیاں راز و نیاز دیاں گلاں پہ کردے نے میں کہ شہزادیاں تانوں کی پتہ ہوے اج رج رج کے اپنے جد امجد دے مزار نو ویکھ لو دوبارہ مزار تے حاضری دا موقع نہ ملے گا اے مدینے دیاں گلیاں وچ ٹرنا نصیب نہ ہوے گا شہزادیو اج رج رج کے روضہ رسول دیاں زیارتاں کر لو او انشاءاللہ کوئی پردیس نہ تھیوے آودی در من توجہ فرمانا پھر کی ہوندا میں امام الانبیاء دی مزار تے حاضری مکمل ہوئی امام علی مقام فرما دینے نے باجی زینب عرض کی تھی جی ویر حسین فرمایا باجی گھر جان تو پہلا اے نالی بکیے اودرا امی فاطمہ دے مزار تے بھی حاضری پیش کر لئیے امی جان دی بارگاہ بھی حاضری پیش کر لئیے سیدہ زینب اپنے ویر دے ہمراہ اور دیگر اہل بیت نبوت بکی دے اندر داخل ہوندے نے سیدہ زہرا سلام اللہ علیہا دے مزار دے جاندے نے اور پھر کی ہوندے امام الانبیاء دا نواسا شبیہ مصطفیٰ حیدر قرار دا لال آقا حسین سیدہ زہرا دے قدمہ پاک عمل کھڑے ہو جاندے نے سیدہ زینب سیدہ زہرا دے سرانے وال کھڑیاں ہو جاندیاں نے اور سیدہ عرض و معروض پیاں کر دیا نے پھر کی ہوندا وے سیدہ امام علی مقام عرض کی پہ کر دے نے امی جان اٹھو حسین آیا وے آخری سلام مرد کرنا آیا وے امی اٹھو ذرا اپنے پتر نو الوداع کہہ دے وہ امی جان ایک قانون ہے اصول ہے دستور ہے کہ جدو پتر گھروں نکل دے نے ماما سر تے ہاتھ رکھ دیاں نے ماما سر تے پیار دے دیاں نے ماما دعاواں دے دیاں نے کہ جاؤ پتر خیری جاؤ تے خیری آؤ امی جان اج حسین جا رہا وے اٹھو امی ذرا اپنے پتر نو الوداع کہہ دے وہ امی اٹھو ذرا اپنے پتر نو ٹور دے وہ امی حسین جا رہا وے تربت زہرا کم جاندی ہے جواب آندا وے آواز آندی ہے کہ حسین میں اٹھ نہیں سکتی شہزادیا جے میں اٹھی تے ایسے ویلے قیامت آ جاوے گی پر پترا میں تیرے نال وعدہ کرنی ہوں پترا جدو سواریوں ڈگے گا میدان کربلا تے نہیں گرن دیواں گی جدو سواریوں گرے گا اگے چولی تیری ماں فاطمہ دی ہوے گی فرمایا شہزادیا میں وعدہ کر لیا میں تیروں زمین تے نہیں گرن دیواں گی اگے چولی فاطمہ دی ہوے گی پھر سیدہ زینب بول دیا نے امی جان بڑیاں گلاں ہوندیاں نے ماواں تے دھیاں دا رشتہ عجیب رشتہ ہوندا وے دھیاں باپ نال او گلاں نہیں کر سکدیاں جڑیاں ماں نال کر لیندیاں نے امی جان میں نانا جان دے مزار تے گئی ہوں میں خاموش رہی ہوں کچھ نہیں بولی پر امی جان میں کچھ عرض کرنا چاہنی ہوں امی جان اٹھو ذرا جدوں دھیاں گھروں ٹرن لگدیاں نے ماواں الوداع کہندیاں نے دھیاں نو دعاواں دیندیاں نے آندیاں جاؤ جیو شالا بس دیاں رہو امی اٹھو میرے وسن دی دعا کر دے وہ امی ذرا میرے وسن دی دعا کر دے وہ سیدہ زہرا دی تھی ثانیہ زہرا عرض پیاں کر دیا نے امی اٹھو تھی جا رہی جے الوداع کہہ دے وہ میں کہنا جدو سیدہ زہرا دے مزار دے سیدہ زینب عرض کر دیا نے حور و غلمان دیا چیخاں نکل جاندیاں نے ملائکہ دیا چیخاں نکل جاندیاں نے ذرات لرل جاندے نے زمین ہل جاندی ہے رب دا عرش ہل جاندا وے امی اٹھو ذرا دعا دے دے وہ
تربت زہرا حرکت کے اندر آتی ہے، تربت زہرا کم جاتی ہے، صدا بلند ہوتی ہے، نی بیٹی تیرا ہے، تیرے تے جڑا ہے ظلم ہے، تیرا اے صبر تیرے درجات کی بلندی دا ذریعہ بنے گا۔ ہاں بیٹی میں دعا کرنی ہوں نے پترا جدو محمد دے لاشے اٹھاویں تیرے پائے اسبات نو لغزش نہ آوے، جدو اکبر دا لاشا ویکھے تیرے پائے اسبات نو لغزش نہ آوے، جدو حسین دی لاش ویکھے میں دعا کرنی ہوں پترا تیرے پیر نہ ڈولن، تیرے پیر نہ ڈگمگاون، جاتی ہے اللہ دی ماں۔ فرمایا بیٹی میں دعا کرنی ہوں تیرے پائے اس بات نو لغزش نہ آوے۔ ادھر جناب والا پھر کی ہوندا میں امام علی مقام سیدہ زینب دے ہمراہ جس لئے اپنی امی جان دے مدار تو حاضری دے کے واپس ہوندے نے، پھر تیاری شروع ہو جاندی ہے، رات دی طریقی ہے اور جناب والا اونٹ بٹھا دیتے جاندے نے، سامان رکھتے سفر بندیا جاندا وے، اے مختصر جیا قافلہ اے مختصر جیا سامان ہے، اونوں محمد کدی او سوٹ ول جاندے نے کدی او سوٹ ول جاندے نے، شیواں پھر رکھ دے نے۔ ادھر امام علی مقام نے جڑے اے بھی مصروف اپنی تیاری پہ کر دینے، جناب سیدہ صغرا اگے ودیاں نے عرض کر دیا نے ابو جی مینوں انج لگدا ہے جویں تسی مینوں نال لے کے نہیں جانا، ابو مینوں نال لے کے تساں نہیں جانا، میں محسوس پئی کرنی ہوں۔ فرمایا ہاں صغرا تینوں نال لے کے نہیں جانا۔ عرض کیتی ابو جی مینوں میرے ویراں تو جدا نہ کریا جے، ابو میں اکبر تو بغیر کیویں رہ سکاں گی، میں اصغر تو بغیر کیویں رہ سکاں گی، ابو نہ کرو مینوں نال لے جاؤ۔ فرمایا بیٹی نہیں نہیں تو نال نہیں جا سکتی۔ ابو میں کیوں نہیں جا سکتی؟ فرمایا پترا دسنا کوئی ضروری تے نہیں۔ فرمایا بیٹا کو دسنا ضروری تے نہیں۔ عرض کی ابو جی میں ویراں تو بغیر نہیں رہ سکتی، اوے شالا بچھڑنا ویر کسے دے، شالا بچھڑنا ویر کسے دے، تے نہ ہون نہ مانیاں بینا جس بین دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا۔ عرض کی ابو جان میرے نال لے جاؤ، میں اکبر تو بغیر نہیں رہ سکتی، میں اصغر تو بغیر نہیں رہ سکتی، میں ابو جان مجھے چھوڑ کے نہ جاؤ۔ میرے امام نے فرمایا شہزادی فکر نہ کر، میں وعدہ کرنا انشاءاللہ اگر اللہ نے چاہیا وقت ملیا تقدیر نے مہلت دیتی میں اکبر نو بھیج دیواں گا، پھر اکبر تینوں آ کے لے جاوے گا، میں اکبر تینوں آ کے لے جاوے گا۔ میرے امام نے جس نے بیٹے نو تسلی دیتی تقدیر آندی نہیں سورا رج رج کے ویر ویکھ لے، تیرا اکبر نہیں آوے گا، تیرا اصغر نہیں آوے گا، تیرے اونوں محمد نہیں آون گے، تیرا بابا حسین نہیں آوے گا، تیرے چاچو عباس نہیں آون گے۔ تقدیر آندی ہے اصغر نو جنیاں لوریاں دینیاں نہیں اج دے لے، وگرنہ میں تیرے اصغر دے خون دے نال کربلا دی صحرا دی پیاس بجھاواں گی، میں تیرے اکبر دی جوانی نو کربلا دے صحرا تے تڑپاواں گی، تیرے چاچو دے کٹے ہوئے بازو کربلا دی تپدی ہوئی صحرا تے تیرے چاچو دا لاشا تڑپے گا۔ نی سورا اج رج رج کے ویر ویکھ لے، اج رج رج کے ویر اپنیاں زیارتاں کر لے، دوبارہ واپس نہیں ہوئے آون گے۔ انشاءاللہ مرن نہ ویر کسے دے، شالا مرن نہ ویر کسے دے، تے نہ ہون نہ مانیاں بہنا جس بہن دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا۔
میرے امام علی مقام نے تیاری فرمائی اور جناب والا رات دی تاریکی دے اندر ایک قافلہ مدینہ طیبہ تو روانہ ہویا. رات دی تاریکی ریت دے ٹیلے جس ویلے قافلہ ٹردا وے سیدہ شغرا فرمان کر دیا نے حسن مصنع ہاں شغرا کی گل ہے جاؤ ذرا میرے ابا جی نو الوداع کہہ کے آؤ, جاؤ میرے ویراں نو الوداع کہہ کے آؤ. حسن مصنع ٹر لگدے نے جناب شغرا فرماندیاں نے حسن خیال کریا جے اکبر دے کن وچ جا کے میرا پیغام کری پھیر دے دے آ جے. اکبر نو آکھی شغرا پیاں دے ویرا بھول نہ جاویں امڑی جایا بھول نہ جاویں میں کدرے تیرے راہ نہیں اڈھیک نہیں رواں. اکبر مینوں جلدی لینا آ جاویں میں زیادہ جدائی برداشت نہیں کر سکاں گی میں زیادہ دیر تھوڑے ملن تو بغیر نہیں رہ سکاں گی. اکبر ویکھی کدرے اپنی امڑی جائی نو بھول نہ جاویں مصروف ہی نہ رہے آ جئی وے وقت کٹ کے مینوں آ کے لے جاویں. میرے امام علی مقام قافلہ لے کے چل دے نے اور قافلہ رات دی طریقے دے اندر نکل جائے پھر مکہ مکرمہ پہنچ جائے حرم دے اندر ایک قافلہ رکدا وے. عبداللہ بن عمر عرض کر دے نے اے آقا حسین کوفے نہ جاؤ اے بد نہاد اے بد عہد اے کوفی لا یوفی نے دیکھو تواڈے ابا جی دے نال انہاں کی سلوک کیتا تواڈے بھائی حسن دے نال انہاں کی سلوک کیتا اے بڑے بے وفا لوگ نے تسی نہ جاؤ. فرمایا نہیں نہیں شہزادیا تو آنا تے ٹھیک ہے پیا پر تینوں نہیں پتا اے مڈکا دا پیا بجدا وے امام دا فیصلہ اٹل میں جاواں ہی جاواں. عبداللہ بن عمر عرض کر دے نے آقا حسین ٹھیک ہے میں روکدا نہیں مگر تجویز پیش کرنا وا. فرمایا بولو کی تجویز ہے؟ عرض کی نمائندہ بھیج لو جے حالات ٹھیک ہون تشریف لے جانا جے حالات ٹھیک نہ ہون آقا رک جانا. میرے امام نے تجویز قبول فرمائی. مسلم بن عقیل نو نمائندہ مقرر فرمایا. امام مسلم مکہ معظمہ تو کوفہ ول روانہ ہو جاندے نے اور جس لے پہنچے تے کی ہویا بڑا اہلا و سہلا مرحبا کیا صداواں بلند ہو رہی نے جی آیاں نو تے ویلکم کیا جا رہا وے شت بسم اللہ دیاں آوازاں آ رہی نے اور پہلے دن 40,000 کوفیاں نے امام مسلم دے ہاتھ بیعت کیتی. میرے امام مسلم خط لکھ دے نے آقا حسین تشریف لے آو حالات بڑے سازگار نے دلیل ہے وے کہ 40,000 کوفیاں نے میرے ہاتھ تے بیعت کر لئی ہے. جس نے میرے امام نو خط موصول ہویا میرے امام مکے اور روانہ ہوندے نے کوفہ ول ٹر دے نے. ادھر ابن زیاد دا کتا یزید دا کتا ابن زیاد عبید اللہ ابن زیاد کوفے دے اندر آوندا وے. گورنر کوفہ نعمان بن بشیر نو آ کے ملدا ہے آندا نعمان بن بشیر تینوں پتہ ہے شہر وچ کی ہو رہا وے. وہ آکھ لگا کی ہو رہا وے کہہ لگا بغاوت ہو رہی ہے. مسلم بن عقیل حسین دا نمائندہ بن کے آیا ہے. فرمایا میں جاننا وا کہ حسین دے نمائندہ مسلم بن عقیل بن کے آئے نے. آکھ لگا پھر اون دے ہاتھ تے حسین دی بیعت ہو رہی ہے. نعمان بن بشیر فرماوندے نے میں جاننا وا اون دے ہاتھ تے بیعت پئی ہوندی ہے. آکھ لگا اے بغاوت ہے حاکم وقت کے خلاف بغاوت ہے یزید کے خلاف بغاوت ہے فوراً انہوں گرفتار کر قرار واقعی سزا دے. نعمان بن بشیر میں تیرے قدمہ دے نال لگی ہوئی دور تو نثار جاواں. فرمایا دنیا دے کتیا خبردار سوچ کی لفظ پیا بولنا وے واسطے رسول ہے او صفت رسول ہے یہ کیویں ہو سکدا ہے میں اون دے خلاف ایکشن لواں؟ نہیں یہ نہیں ہو سکدا کدی نہیں ہو سکدا. عبید اللہ ابن زیاد بولیا نعمان بن بشیر یہ تینوں کرنا پوے گا کیونکہ یزید دے خلاف بغاوت. فرمایا میں لعنت بھیجنا ایسی گورنری تے جڑا مینوں مسلم بن عقیل نبی دے نواسے نو گرفتاری دے وچ ملے. میں بالکل نہیں 40,000 تے کی کدی 40 کروڑ بھی مسلم دی بیعت کر لے میں کدی بھی اہل بیت رسول دے نال ایہو جا سلوک نہیں کراں گا بلکہ میری جان انہاں تو نثار ہو جاوے میں اپنی جان تے فخر کراں گا. نعمان بن بشیر نے استعفیٰ دے دیتا اور ابن زیاد عبید اللہ ابن زیاد کوفے دا گورنر بن گیا. میں شہادت مسلم بن عقیل بیان نہیں کرنا چاہ رہا. ایک او ربط اور ایک او جڑا امام حسین علیہ الصلوۃ والسلام مدینہ منورہ تو مکہ اور مکہ تو کوفہ تک پہنچے پھر کربلا تک. ادھر میرے امام علی مقام دی سواری چل پیندی ہے
میرے امام دی سواری چل رہی، یہ مختصر جا قافلہ ٹردا ٹردا ایک ایسے مقام پہ آوندا وے، میرے امام نے دریافت فرمایا یہ کیڑی جائے؟ جواب ملدا ہے کربلا ہے۔ فرمایا ڈیرے لا دیو، ایویں تے میری آخری آرام گاوے۔ ہن اوتھے جنابے والا ڈیرے لگ جاندے نے، خیمے گاڑ دتے جاندے نے، اور آقا حسین اپنے خان وادے نو لے کے اوتھے تشریف فرمائے ہو جاندے نے۔ تھوڑی دیر گزردی ابن زیاد اپنے بدن ہاتھ سپاہیاں نو لے کے آ جاندا وے، حسین تیری بہتری دے وچ آ جا، یزید دی بیعت قبول کر لے۔ فرمایا ہٹ جا لینا، اسی بیعت کرن تو پہلا وینے آ جے تے کوئی صدیق اکبر ورگا ہوے اسی بیعت کرنے آ، جے کوئی عمر فاروق اعظم جیسا ہوے اسی تاں ووٹ دینے آ۔ کسے فاسق تے فاجر نو اسی کدی ووٹ نہیں دیتا، کسے فاسق تے فاجر دی قسم، کسے زانی تے شرابی دی کدی اساں بیعت نو قبول نہیں کیتا۔ کہن لگا جے بیعت یزید دی قبول نہیں پھر تیار ہو جا۔ فرمایا دنیا دیا کتیا کیڑیاں دھمکیاں پہ لانا وے، خبردار میں تے ارادہ کر کے آیا وا، اے ہو شرط سی نانے دا دین رہ جائے، اے ہو شرط سی نانے دا دین رہ جائے، او دی آن رہ جائے، او دی شان رہ جائے، اے لٹی جائے پنچو حسین جی اج زندہ نانے دا اسلام رہ جائے۔ میرے امام علی مقام اس عبید اللہ ابن زیاد نے موتور جواب ارشاد فرمایا دنیا دا کتا واپس لوٹ دے۔ پھر کی ہویا؟ اہل بیت نبوت دے ارد گرد گھیرا تنگ کیتا جا رہا ہے، بہت زیادہ دباؤ تے پریشر ڈالیا جا رہا ہے، پر ادھر بھی شیر خدا دا پتر ہے، ادھر بھی شیر خدا دا پتر ہے۔ عزیزاں نے من توجہ فرمانا، پھر کی ہویا؟ سب محرم آ گئی، انہاں بزدل کوفیہ نے کی کیتا، پانی بند کر دیتا کہ شاید حسین مجبور ہو جاوے، شاید حسین جڑا یزید دی بیعت تے راضی ہو جائے، مگر انہوں کی پتہ ہوے علی کا گھر بھی کیا گھر ہے کہ جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے۔ میرے امام علی مقام نے بیعت نو قبول نہ فرمایا، 7 محرم نو پانی بند ہو جاندا وے، پھر 8 محرم بھی پانی بند، 9 محرم بھی پانی بند، 10 محرم آ جاندی ہے، تمام جہان نثار کی کر کے جانا نثار کر رہے نے۔ پھر کی ہویا؟ جدوں تمام جان نثار نے شہادتاں پیش کر لیاں، قربانیاں پیش کر لیاں، میرے امام نے تیاری فرمائی، جس لئے میرے امام نے سر تے دستار حیدری سجائی، ہاتھ وچ شمشیر حیدری پکڑی، خیمے تو باہر نکل دینے، سیدہ زینب دیاں چیخاں نکل جاندیاں نے، ام کلثوم دیاں چیخاں نکل جاندیاں نے، نی باجی زینب کیوں رو رہی ہو، نی بہن سکینہ، نی بہن ام کلثوم تو کیوں رو رہی ہیں؟ عرض کردیاں نے ویر تینوں کی دسیے، نبی دیاں دھوتریاں وا، علی دیاں دھیاں وا، جدوں نانا جی جہاد تے جاندے سن چہرے دی چمک دس دیندی سی کہ ہن نانا جان جہاد تے جا رہے نے، جدوں بابا علی جہاد وقت تیاری کردے سن کہ چہرے دی چمک دس دیندی سی کہ ہن ساڈے بابا علی جہاد تے جا رہے نے، ویر حسین تیرے چہرے دی چمک پئی دس دی ہے تو ہی ہن جا رہے ہیں، ویر حسین تیرے چہرے دی اے رونق پئی دس دی ہے ہن تو بھی خیمیاں وچوں نکلن والا ویں، انہاں یزیدی کتیاں دا مقابلہ کرن واسطے تیار ہو گیا میں۔ فرمایا ہاں باجی زینب میں بھی اپنے نانے دے دین دی رکھوالی واسطے جا رہا ہوں۔ جس لئے اینی گل ہوئی سیدہ زینب دیاں چیخاں نکل جاندیاں نے، نی باجی نہ رو، صابراں دا خاندان ہو، زہرا دی بیٹی ہے، علی دی دھی ہے، نبی دی نواسی ہے، تو نہ رو، میرا امتحان ختم ہونے والا وے، تیرا شروع ہونے والا وے، نی باجی صبر کر، نہ رو، صبر دا دامن نہ چھوڑی۔ سیدہ زینب فرماؤندیاں نے ویرا یہ گل نہیں، میں پتر بھی قربان کروا لے نے، مگر مینوں احساس ہویا وے، مینوں ہن پتہ لگا وے جدوں ویر وچھڑن دا ویلا آوے تے پھر کی ہو جی تکلیف ہوندی ہے۔
ویرا جدا ہو رہا وے مینوں احساس ہو رہا وے ویراں دی جدائی برداشت نہیں ہوندی بہن اپنے ویراں دی جدائی نو برداشت نہیں کر سکدیاں جدوں مدینے ٹرن لگی سا مینوں سغرا نے ایک سائڈ تے کیتا مینوں آندی پھپھو امی تسی ماں تے ہے وہ پر ایک بہن بھی ہے وہ ذرا سامنے رکھو اگر میں تہانوں آکھاں کہ تسی اپنے ویر حسین تو جدا ہو جاؤ تے کی بیتے گی میریاں چیخاں نکل گئیاں ہاں مینوں اج پتہ لگا وے میں سغرا کول ہوندی تے انہوں دس دی سغرا پتراں دیاں جدائیاں برداشت ہو جاندیاں نہیں پر ویراں دیاں جدائیاں برداشت نہیں ہوندیاں ویراں دے دکھ نہیں برداشت ہوندے او انشاءاللہ مرن نہ ویر کسے دے تے نہ ہون نہ مانیاں پینا جس بہن دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا امام علی مقام سب دلاسے دے رہے نے تسلیاں دے رہے نے فرمایا باجی زینب صابرہ دا خاندان ہو میرے امام نے ایک طویل خطبہ ارشاد فرمایا اپنی باجی زینب ویکھیا جے زہرا دیاں دھیاں وہ صابرہ دا خاندان ہو ویکھیا جے کدرے زہرا دے پردے نو کوئی داغ نہ لگے خیال کریا جے زہرا دی عفت نو کوئی نشان نہ لگے زین العابدین بیٹا جی ابو جہان فرمایا بیٹا سکینہ دا خیال کری اپنی پھپھو زینب دے پردے دا خیال کری شہروانوں دے پردے دا خیال کری ام کلثوم دے پردے دا خیال کری اے اہل بیت نبوت ویکھیا جے میری شہادت تو بعد اپنے سینے نہ پیٹیا جے اپنے بال نہ نوچیا جے اب بالکل روحا قرآن ہویا جے صابراں دا خاندان ہو تہاڈا کوئی بال بھی ننگا نہیں ہونا چاہیے کیونکہ اس ماں دیاں بیٹیاں وہ جدا بال بھی ننگا ہوے تے سورج حیا دے مارے طلوع نہ ہوے میرے امام نے دلاسے فرمایا تسلی دے رہے نے میرے امام نے صبر و جناب والا الوداع کیا شہر بانو آخری دیدار پیاں کر دیاں نے اور سیدہ زینب اپنے ویر دا آخری دیدار پیاں کر دیاں نے سکینہ اپنے ابا جان دا آخری دیدار پیاں کر دیاں نے جناب زین العابدین ام کلثوم آخری دیدار پہ کر دینے میرا امام سواری تے سوار ہویا فرمایا سواری چل پر سواری چل دی نہیں پھر حکم فرمایا نہیں سواری چل سواری چل دی نہیں پھر حکم فرمایا نہیں سواری چل سواری چل دی نہیں میرے امام نے سواری میں مخاطب ہو کے فرمایا کہ سواری تو کیوں نہیں چل دی جدو میں اپنے ویر ٹورے تو یودوں تے نہ رکی جدو میں اپنے پتراں نو ٹوریا تو یودوں تے نہ رکی سواری کیوں نہیں چل دی زبان حال نہ در کر دیے یا رب العالمین جے کدی زبان عطا فرماوے میں تیرے حسین دے نال دو گلاں کر لواں میں تیرے حسین نو جواب دے سکاں جدو میرے امام علی مقام نے سوال کیتا سواری رب کائنات باہر کا چل کر دیے وہ قادر مطلق پتھروں میں قوت گویائی عطا فرماون والا زبان مل دیے عرض کر دیے آقا حسین میرے اندر اے جرت کہ میں تیرا حکم نہ مننا میرے اندر اے جرت کیویں ہو سکتی ہے کہ میں تیری حکم دھولی کراں نہیں آقا حسین میری یہ جرت نہیں میرے اندر اینی ہمت نہیں میرے اندر اینا حوصلہ نہیں کہ میں صرف رسول دی گل موڑ دیواں میں علی دے شہزادے دے آنکھیں نہ لگا فرمایا نہیں پھر جلدی کیوں نہیں پئی عرض کیتی آقا حسین میں مجبور ہاں نی سوار یہ تیری کی مجبوری ہے نی تیریاں مجبوریاں ادوں کتھے گئیاں جدوں میں اکبر نو ٹوریا نی تیریاں مجبوریاں ادوں کتھے گئیاں جدوں میں عباس نو ٹوریا ہن میری واری تیری کیڑی مجبوری بن گئی ہے جس امام نے فرمایا سواری عرض کر دیے آقا ذرا خیمے دی اوٹ ول تے ویکھو سکینہ آندی ہے سوار یہ نہ جاوی میرے ابو نو لے کے نہ جاوی میرے ویراں نو لے کے گئی واپس لے کے نہیں آئی نی سوار یہ میرے ابو نو لے کے نہ جاوی میں ابو کہہ کے کنوں پکاراں گی میرے امام علی مقام سواری تو نیچے اتر دینے بیٹی نو سینے دے نال لا دینے پیشانی تے بوسا دے کے فرمایا بیٹی صابراں دا خاندانو صبر دا دامن نہیں چھوڑنا بیٹی صبر کرو عرض کیتی ابو جان میں نہیں روک دی
پر ابو جی مینوں ایک گل دس دے جاؤ، مینوں ایک مسئلہ دس دے جاؤ۔ ہاں بولو بیٹی کی مسئلہ وے؟ عرض کیتی ابو جان بڑا عجیب و غریب جی کیفیت ہے، میں جان تو نہیں روکدی۔ بیٹی خاموش ہو جاؤ، رونا نہیں، صبر دا دامن نہیں چھوڑنا۔ ابو میں نہیں روندی، ابو میں صبر دا دامن بھی نہیں چھوڑتی، پر مینوں مسئلے دا حل دس دے جاؤ۔ شہزادی بول تیرا کی مسئلہ وے؟ سیدہ سکینہ دیاں چیخاں نکلدیاں نے، عرض کردیاں نے ابو تو سولو کی یتیم کنوں آندے نے؟ ابو یتیم کون ہوندا وے؟ میرے امام نے بیٹے نو سینے دے نال لایا، پیار کیتا، فرمایا شہزادیے تھوڑی دیر صبر کر لے، تھوڑی دیر رک جاؤ، تھوڑی دیر انتظار کر لے، تھوڑی دیر تو بعد لوکی تینوں بھی یتیم آکھن گے، تو بھی یتیم۔ فرمایا بیٹا تھوڑی دیر صبر کر لے، تھوڑی دیر تو بعد تم یتیم ہون والی ہے، لوکی تینوں بھی یتیم آکھن گے۔ جدوں سر تو باپ دا سایہ اٹھ گیا، شہزادی آپ یتیمی دا احساس ہو جاوے گا، آپ ہی پتہ چل جاوے گا یتیم کون ہوندا وے۔ پھر میرے امام سواری تے سوار ہوئے، الوداع الوداع الوداع۔ حیدر قرار دا پوترا خیمے وچوں نکلیا اور شیر خدا دا شیر پتر میدان اندر جاندا وے۔ ادھر آخری سلام تے آخری زیارت کی جاندی ہے۔ اس شیر کی آمد ہے کہ رن کانپ رہا ہے، رن ایک طرف چرہے کوہن کانپ رہا ہے۔ میرے امام نے ایک طویل خطبہ ارشاد فرمایا، انہاں دنیا دے کتیاں تے کوئی اثر نہ ہویا۔ پھر کی ہوندا وے؟ شمشیر حیدری فضا دے اندر لہراندی ہے اور بجلی دی تیزی طرح چمکدی ہے۔ انہاں یزیدی کتیاں دے سر تن تو جدا ہو رہے نے، یزیدی کتے باس نے جہنم ہو رہے نے، یزید کتے دے یزید کتے جڑے نے وہ باس نے جہنم ہو رہے نے، اور جناب والا یزیدی فوج دے پاؤں کھڑ جاندے نے، ایک روب چھا جاندا ہے اور یزیدی فوج بخلاہٹ دا شکار ہو جاندی ہے اور صفاں ٹوٹ جاندیاں نے۔ ایک جناب والا عجیب و غریب روب، ایک صدا بلند ہوندی ہے۔ جدوں یزیدی کتیاں نے ویکھیا حسین تے جڑا غالب ہو رہا وے، حسین تے ساڈوں واسطے جہنم کردا جا رہا وے، صدا بلند ہوندی ہے، بڑی مکارانہ صدا بلند ہوندی ہے، بڑی بزدلانہ صدا بلند ہوندی ہے، بڑی عیارانہ صدا بلند ہوندی ہے۔ کوفیو گھیرا پا لو، یکبار کی نال حملہ کر دے وہ، حسین واپس نہیں جانا چاہیے۔ جدو یہ بزدلانہ صدا بلند ہوندی ہے، گھیرا پہ جاندا ہے، مسلمانوں چار چفیریوں تیراں دی برسات ہو رہی ہے، نیزیاں دے وار ہو رہے نے، برچھیاں دے وار ہو رہے نے، تلواراں دے شائع ہو جاندے نے۔ ایک کلا شیر علی دا اتے دشمن کھبے سجے، حیدر قرار دا شہزادہ تن تنہا پیا لڑدا وے۔ پھر کی ہویا؟ ادھر ثانیہ زہرا خیمے دی اوٹ وچ کھڑیاں نے اور سارا منظر پیاں ویندیاں نے۔ پھر کی ہوندا وے؟ سواریاں دوڑ دیاں نے، کربلا دا خشک تے گرم صحرا دھول اٹھ دیے اور سواریاں دے اندر گم ہو جاندیاں نے۔ ثانیہ زہرا فرماؤندیاں نے میں وہنیاں اس دھول دے وچوں جیڑی بھی سواری نکلدی ہے کوئی نہ کوئی سوار اودے تے موجود ہوندا وے۔ بڑی دیر تو بعد ایک ایسی سواری نکلی جڑی سوار تو خالی ہے۔ جدوں سوار تو خالی سواری نکلی، میں صدا بلند کرنیاں نی شہروانو تیرا سہاگ اجڑ گیا ہی۔ سکینہ پوچھدی سن لوکی یتیم کنوں آندے نے؟ یتیم ہو گئی ہیں زین العابدین، تیرے بابے دی سواری خالی ہو گئی آ، میرا ویر سوار جو ڈگ پیا جے، انشاءاللہ مرد نویر کسے دیں۔
فرمایا زین العابدین میرا ویر سواریاں ڈگ پہ آ جے میرے امام دی سواری خالی ہو جاندی ہے پھر جس لے دھول ہٹدی ہے تے کی دیکھن دے اندر ملدا وے شانیے زہرا کی پیاں ویندیاں نے دنیا دا کتا شمر میرے آقا حسین دے سینے تے سوار فرمایا ہٹ جا لینا دور ہو جاؤ وقت عصر میرے امام نے نماز عصر ادا فرمائی سر سجدے اندر جاندا وے لوگوں ظلم دی تلوار اٹھ جاتی ہے ظلم دی تلوار اٹھی کھیتی علی کی کٹ گئی کھیتی علی کی کٹ گئی بستی اجڑ گئی وہ کھیتی علی کی کٹ گئی بستی اجڑ گئی پردیش میں حسین سے زینب بچھڑ گئی میرے امام سجدے دی حالت وچ نے ظلم دی تلوار اٹھدی ہے میرے امام دی گردن تے تلوار لگی میرے امام دا سر تن تو جدا ہویا انا للہ و انا الیہ راجعون کھیتی علی کی کٹ گئی یا شہید کربلا میرے امام علی مقام اپنا تن من دن نثار فرمایا کس واسطے اقتدار واسطے انہیں تو کیا حسین مراد لے تینوں جو کچھ چاہیے جنہ پیسہ مانگنا جنی جائیداد مانگنے جن درہم تے دینار منگنے اسی دینے فرمایا بھائی مانا تینوں میرے خاندان دے مال و دولت دا پتہ ہی نہیں ہے میں اس ماں دا پتر جدے بوے تے کوئی آ کے صدا کرے نا آنا مسافر ہوں تے میری امی فرماندی ہے جاؤ بیٹا حسن جاؤ بیٹا حسین مسافر آیا ہے ہر ایک کی روٹی دے آو دوجا دن آ جاوے تے صدا بلند ہوے آنا مسکینوں تے زہرا فرمان جاؤ بیٹا حسن و حسین کوئی روٹی دے آو تیسرا دن آوے تے بندہ پھر آگے آکھے آنا یتیموں تے میری ماں آکھے جاؤ پتر اے بھی دے آو تے نبی فرمامن تی یہ کیڑیاں سخافتاں بھی کرنی ہے ہن تے تیریاں سخافتاں دا چرچا حاملی نے عرش بھی کرن لگا مال و دولت یا پر کر لے جتی دی نوک تے مال و دولت نو سمجھدا کہ صلح کرنی ہوندی تے پتر قربان نہ کراندا ایہو شرط سی نانے دا دین رہ جائے او دی آن رہ جائے او دی شان رہ جائے لٹی جائے پویں چوک حسین دی اج زندہ نانے دا اسلام رہ جائے دینست حسین کانفرنس دے اندر شرکت فرمان والے عشاقان اہل بیت رسول پیغام حسین لے کے جا آقا حسین دا پیغام لے کے جا کہ اس قربانی دے اندر آقا حسین کی پیغام بیان فرما رہے ہیں دنیا دے وارث نے دنیا و جہان دے مالک نے کی چاندے اشارہ کر دے تے نہر فرات قدمہ وچ نہ آگر ہو جائے آسمان تو پانی نہ بر سکتا کوثر چل کے حسین کو نہ آ جانا مگر نہیں پیغام کیے لوگوں یہ دنیا تے یاد رکھیا جے جدو اس دنیا وچ میرے نانے مصطفیٰ دے دین دی سالمیت و بقا خطرے وچ نظر آوے
تے پھر نہ مال دی پرواہ کریا جے نہ وطن دی پرواہ کریا جے پھر کسی مصلحت دا شکار نہ ہویا جے پھر کچھ بھی کرنا پوے مصطفیٰ دے دین دی سالمیت و بقا دی خاطر کسی قربانی تو دریغ نہ کریا جے تے جے نمونہ ویکھنا ہوے نا کربلا دے میدان وچ میرے ول ویکھیا جے میں اپنا 6 ماہ دا عسکر بھی نہیں سی بچایا شاہ است حسین بادشاہ است حسین دین است حسین بادشاہ است حسین سردار نداد دست در دست یزید حقا کے بنا لا الہ است حسین یا حسین سلام یا حسین وما علی الا البلاغ المبین